بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ سامعین محترم، اللہ ذوالجلال دی ذات واسطے حمد و ثنا جو ساری کائنات دا خالق مالک رازق قابض، درود و سلام دے لائق آمنہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے صاحب اور عزیز ساتھیو، انسان جتنیاں بھی عبادات کردے اونا عبادات دا مقصد ایکو ہی ہے کہ رب العالمین سانو اپنی جہنم کولو بچا کے اپنی جنت دا حقدار بنا دو، اور جہنم کولو اسی کس طرح بچنا ہے، آج دے اس عظیم و شان خطبہ جمعہ دے اندر چند اعمال تسا احباب دی خدمت دی اندر خوش گزار کرنا چاہنا۔ اعمال تے بہت سارے نے، لیکن وقت نو ملحوظ خاطر رکھ دے ہویا چند اعمال ایسے بیان کرانگا کہ جنہ دے کرم دے نال اللہ ذوالجلال اپنی جہنم تو محفوظ فرما لین گے، اور نبی علیہ السلام نے فرمایا جیڑا بندہ 3 مرتبہ، اے صحیح الجامعہ دی روایت ہے، 3 مرتبہ اپنے رب نو اے کہندا ہے کہ اللہ مینوں جہنم کولو بچا لے، اللہ مینوں جہنم کولو بچا لے، اللہ مینوں جہنم کولو بچا لے۔ جہنم خود بول کے یہ آندھی ہے کہ اللہ اس بندے نو بچا ہی لے، اور جہنم نبی علیہ السلام نے فرمایا یوتا بالنار یوم القیامہ، کہ قیامت دا دن ہوئے گا جہنم نو لے آندہ جائے گا، اور اس جہنم دیا 70,000 لگامہ ہون گیا، اور ہر لگام دے نال 70,000 فرشتے ہون گے، اور نبی علیہ السلام نے اپنے اہل و عیال نو کس طرح جہنم تو بچان دی اور جہنم کولو ڈران دی، میری آقا علیہ السلام نے اپنے خاندان نو اور اس گل دی تبلیغ کی تھی، یا بنی کعب ابن لوئی انقذوا انفسکم من النار، اوے کعب لوئی والو، فرمایا کہ اپنے آپ نو جہنم دی آگ کو لو بچا لو، اور فرمایا عبد شامسی اولاد، عبد مناف دی اولاد، ایتھوں تک اپنی پیاری لخت جگر سیدہ فاطمہ الزہرا
رضی اللہ تعالی عنہا نو فرمایا یا فاطمہ تو اے میری بیٹی فاطمہ انقذی نفسا کی من النار، بیٹی اپنے آپ نو جہنم دی اگ کولو بچا لو۔ یہ نہ کہنا، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا فَإِنِّي لا املک من اللہ شیئا، بیٹی میں محمد تیرے کس بھی کام نہیں آواں گا۔ اے کون کہہ رہے نے؟ امام الانبیاء کہہ رہے نے۔ کس نو کہہ رہے نے؟ اپنی تھی نو، اپنی بیٹی نو، سیدہ فاطمہ الزہرا نو یہ گل کہہ رہے نے کہ بیٹی اپنے آپ نو جہنم کولو بچا لئی۔ تو آؤ ذرا میرے بھائی، اللہ ذوالجلال مینو اور تو آنو سانو سارے انو اللہ جہنم کولو بچا کے اپنی جنت دا داخلہ عطا فرما دے۔ اے دنیا دی اندر گرمی دیکھ رہے ہو، اے بھی ویکھو نا گرمی ہوندی ہے، یہ جہنم دی آگ نے خود آکھی ہے اللہ مینو 2 سا لے لیندے، 1 سا میں اپنے اندر کھچاں گی، 1 سا میں باہر نکالاں گی۔ جدوں اندر کھچ دیئے ادوں سردی ہوندی ہے، جدوں باہر کر دیئے ادوں گرمی ہوندی ہے۔ اندازہ کرو کہ کتنی تپش ہے کہ انسان اپنا پیر زمین تے رکھن واسطے تیار ہے نہیں۔ کیوں کہ یار گرمی بڑی ہے، میرا پیر سڑ جائے گا۔ تو آؤ ذرا میرے بھائی، اللہ ذوالجلال سانو جہنم تو محفوظ فرمائے، اور رب العالمین نے تے ایمان والے انو حکم دیتا ہے۔ اللہ ذوالجلال فرماندے میں یہ میرے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ ذوالجلال فرماندے میں یا ایہا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا۔ اللہ ذوالجلال کہہ رہے نے اے ایمان والےو آپ بھی جہنم دی آگ کولو بچو، اپنے گھر والے انوی جہنم دی آگ کولو بچاؤ۔ آؤ میرے ویرو ہن جہنم دے کولوں کے میں بچنا ہے، او دا طریقہ کیے، او دے اعمال کی نے۔ پہلا عمل ایویں جیڑا بندہ توحید والا ہے اللہ ذوالجلال انہوں اپنی جہنم تو محفوظ فرما لیں گے۔ تے توحید کس چیز دا نام ہے؟ اللہ ذوالجلال فرما دے میں وَإِلَٰهُكُمْ إِلَٰهٌ وَاحِدٌ، اور اس گل دی گواہی دے دینی ہے اور تمہارا معبود ایک کوئی معبود ہے۔ آؤ ذرا رب العالمین نے فرمایا الہ واحد لا الہ الا هو الرحمن الرحیم۔ تہاڈا معبود ایک کوئی معبود ہے، تہاڈا الہ ایک کوئی الہ ہے۔ آؤ ذرا میرے بھائی لا الہ الا اللہ یہ کہہ دینا آسان ہے، یہ دیتے عمل کرنا بہت بڑا مشکل ہے۔ آج ذرا نبی علیہ السلام ایک دن حضرت معاذ نال سواری تے سوارنے تے آقا فرماندے نے یا معاذ، تے حضرت معاذ بھی کڈے سونے الفاظ نال جواب دے رہے نے، کہندے نے لبیک و سعدیک یا رسول اللہ، اللہ دے پیغمبر جی میں حاضر ہاں، مینوں دسیا جائے۔ نبی علیہ السلام فرماندے نے اے میرے پیارے معاذ من شاہدہ اللہ الہ الا
इल्ला अल्लाह। जेड़ा बंदा इस गल दी शहादत दे दवे अल्लाह तो इलावा कोई मबूद नहीं, व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, और मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल है। हर्रम अल्लाहु अलन नार, अल्लाह जुल जलाल उस बंदे ते अपनी जहन्नम दी आग नू हराम कर देंगे। आओ जरा मेरे भाइयों, ए तौहीद वाला ऐसा मसला है। हजरत उस्मान रजी अल्लाह तआला नु फरमाते ने मम्मात व हुवा यअलमु अन्नहु ला इलाहा इल्लल्लाह दाखिलल जन्नत। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया जिस बंदे दा इख्तिताम इस गल ते होया दुनिया तो जारी है ते जुबान ते इको ही अल्फाज जारी ने ला इलाहा इल्लल्लाह। अल्लाह कहेंगे दाखिलल जन्ना, मेरे इस बंदे नू जन्नत अंदर दाखिल कर दिता जाएगा। और दुआ कर अल्लाह आखिरी वक्त कलमा नसीब फरमा दवे, अल्लाह ये बोल नसीब फरमा दवे। आइए जरा मेरे भाइयों, नबी अलैहिस्सलातु वस्सलाम ने की फरमाया है, ए जनाबी अबू अब्दुल्ला अब्दुर्रहमान ये बयान कर देने कि हजरत अबादा बिन सामित रजी अल्लाह तआला अन्हु हदीस है मेरे भाई रवायत करने वाले ने इन्हां दी मौत दा टाइम बिल्कुल करीब है ते सारों की तार रोना शुरू कर दिता ते अबू अब्दुल्ला अब्दुर्रहमान देख के इन्हां वाल रो रहे ने ते कह लगे ने अबादा बिन सामित रजी अल्लाह तआला अन्हु कि अबू अब्दुल्ला तुसी क्यों रो रहे हो? आंदे ने मैं इस वास्ते रो रहा है तुहाडी मौत दा टाइम करीब करीब है, कालू कोई मेरे कोलों तुहाडे हक अंदर गवाही भी लेगा, मैं गवाही भी देंगा। ते दूजी गल एवे अगर कोई सिफारिश भी करनी पई है ते मैं सिफारिश भी करांगा। हजरत अबादा बिन सामित रजी अल्लाह तआला नु फरमांदे ने अब्दुल्ला मैं सारी हदीसां तेनू सुना चुकी है, नबी अलैहिस्सलातु वस्सलाम दी ए भी हदीस सुनते जाना। आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया मन शाहिद ला इलाहा इल्लल्लाह व अन्ना मुहम्मदर रसूलुल्लाह, जेड़ा बंदा इस गल दी शहादत दे दवे कि अल्लाह तो इलावा कोई मबूद नहीं और मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अल्लाह दे रसूल है। हर्रम अल्लाहु अलैहि नार, अल्लाह ओदे ते अपनी जहन्नम दी अग नू हराम कर देंगे। मेरे भाई अज वक्त इस बात का तकाजा कर रही है कि अल्लाह दी कसम शिरक आम हो रहा है, गैरुल्लाह दी पूजा आम हो रही है, शिरक दिन ब दिन बढ़ता जा रही है। वक्त तकाजा कर रही है कि तौहीद नू ज्यादा तो ज्यादा बयान किया जाए। और मेरे वीर जिन्ने नबी आए ने सारिया ने सब तो पहलो आन के अपना आप मनवाया नहीं, सब तो पहलो अगर जिस नबी ने भी बोल बुलंद किया तो ला इलाहा इल्लल्लाह वाला बोल बुलंद किया। हजरत आदम अलैहिस्सलातु वस्सलाम आए ला इलाहा इल्लल्लाह, आदम सफीहुल्लाह, हजरत नूह आए ला इलाहा इल्लल्लाह, नूह नजीहुल्लाह, हजरत इब्राहीम आए ला इलाहा इल्लल्लाह, इब्राहीम खलीलुल्लाह, इस्माइल आए ला इलाहा इल्लल्लाह, इस्माइल सफीहुल्लाह ला इलाहा इल्लल्लाह, दाऊद खलीफतुल्लाह ला इलाहा इल्लल्लाह, ईसा रूहुल्लाह। जिदों मेरे और तुहाडे पीरो मुर्शद दी वारी आई तो ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह। और लोगों तौहीद तो बगैर गुजारा नहीं, तौहीद तो बगैर निजात नहीं।
आओ ज़रा मेरे भाई इस कलमे ते सिर्फ कह देना नहीं बल्कि इस कलमे ते डट जाना सब तो बड़ी बात है कि लोगों ला इलाहा इल्लल्लाह, अल्लाह तो इलावा कोई मबूद नहीं, अल्लाह तो इलावा कोई हाजत तरवा नहीं, कोई मुश्किल कुशा नहीं, कोई बिगड़ियां सवारन वाला नहीं ते कोई डुबदियां नूं तारन वाला नहीं। और मेरे वीर अज तौहीद दी बड़ी जरूरत है। अज लोगों ने छलियां ते कड़ियां ते धागियां ते मनकड़ियां ते यकीन रख लिया, नहीं यकीन ते अपने रब ते अपने खालक ते मालिक ते यकीन कोई नहीं। हाँ गड्डी लै जरूर लै, वो गड्डी नवी ले लेंदे ने, टाकिया मगर बढ़ लिया, बच्चे दा छितर लटका लिया। आओ जरा मेरे भाई ये की है जहालत नहीं ते होर की है ये तौहीद दी जिदों समझ होए उदों इंसान दा ईमान ते अकीदा ये बन जांदा है। और नफे दा मालिक भी अल्लाह, नुकसान दा मालिक भी अल्लाह। और खुदा दी कसमें कारोबार चलांदा ते अल्लाह, दुकाना चलांदा ते अल्लाह, बीमारियां दिंदा ते अल्लाह, शिफावां दिंदा ते अल्लाह, बारिशां पांदा ते अल्लाह, हवावां चलांदा ते अल्लाह। और सब कुछ निज़ामे कायनात चलान वाला ते मेरा रब वे। अगर मेरे भाई जहन्नम कोलों बचना चाहते हो ते तौहीद वाले बन जाओ। और जिन्हां ने तौहीद दी खातर मारा खादियां, मेरे बिलाल ने गरम कोलियां ते भी आखिया सी कुल हुवल्लाहु अहद, अल्लाह इको ही है। और मेरे भाई आओ सारियां दा अदबो इहतराम करो, सजदा सिर्फ एक रब नू करो। सजदा किनू करो? एक रब नू कीता जाए। आओ अल्लाह जुल जलाल फरमांदे ने या अय्युहल्लज़ीना आमनू कू अनफुसकुम व अहलीकुम नार। जहन्नम कोलों बचना चाहते हो तौहीद वाले बन जाओ। और जहन्नम कोलों बचना चाहते हो अपने अंदर इखलास पैदा कर लो। व मा उमिरू लियाबुदुल्लाह मुखलिसीन लहुद्दीन। और इबादत करो ते अल्लाह जुल जलाल दी कीती जाए। अल्लाह जुल जलाल फरमांदे ने कुल इन्न सलाती व नुसुकी व महियाया व ममाती लिल्लाहि रब्बिल आलमीन। कोई भी अमल करना है वो अल्लाह वास्ते करना है, ओदी शाबाश लैनी है अल्लाह कोलों लैनी है, किसी और कोलों नहीं लैनी। हजरत अबादा बिन सामित रजी अल्लाह तआला अन्हु उन्हां दे सामने एक बंदा नमाज पढ़न लगे है ते आंदा की है मैं नमाज पढ़ा मेरी तारीफ लोग करन, मेरी तारीफ ऐ जेड़े लोग करन। हजरत अबादा बिन सामत की आंदे ने रजी अल्लाह तआला अन्हु जे ये चाहना कि नमाज तू पढ़े तारीफ जेड़े ने बंदे कर लोकी करन ते फिर समझ लै तेरी नमाज ज़ाया बर्बाद है। आओ मेरे वीर अगर जहन्नम कोलों बचना चाहते हो अपने अंदर इखलास पैदा कर लो, लिल्लाहियत पैदा कर लो। ए ओ हदीस है जिन्होंने बयान कर लगे हैं सैयदना अबू हुरैरा रज़ी अल्लाह तआला अन्हु कई मरतबा उन्हां ते बेहोशी तारी होई है। लोकां ने आखिया जनाबी अबू हुरैरा नू सानू नबी अलैहिस्सलातु वस्सलाम दी कोई हदीस सुनाई जाए ते मेरे अबू हुरैरा हदीस सुनान लगे बेहोश हो गए। फिर मेरे भाई होश आई है, फिर मेरी अबू हुरैरा हदीस सुनान लगे, फिर इन्हां ते गशी तारी हो गई। 3 मरतबा ये अमल होया ते हजरत अबू हुरैरा
رضی اللہ تعالیٰ عنہ حدیث کہنی ہے ایک قرآن دا کاری ہوئے گا ایک سخاوتاں کرن والا سخی ہوئے گا ایک اللہ ذوالجلال دے رستے اندر شہید ہون والا یہ شہید ہوئے گا ان تینوں نو بلایا جائے گا بڑی مشہور و معروف روایت ہے انہاں نو جدوں بلایا جائے گا دسو جی قاری صاحب جی میں تانوں قرآن دی دولت عطا کیتی سی اللہ میں بڑا پڑھایا بڑا سنایا فرمایا نہیں نہیں تو تے بلے بلے کرن واسطے واہ واہ کرن واسطے لوگاں نو سنانداری ہے میرے فرشتیو اینو اٹھاؤ جہنم اندر الٹیاں کر کے سوٹے آؤ اے کون قرآن دا کاری ہے اخلاص نہیں ہے دی اندر اخلاص خالص دی اندروں میں تے خالص اونوں کیا جاندا ہے جے دی اندر ملاوٹ نہ ہوئے جے دی اندر ملاوٹ ہوئے او خالص ہے نہیں جے رہندا ہے تے جے نماز پڑھنی ہے اللہ واسطے پڑھنی ہے سخاوت کرنی ہے اللہ واسطے کرنی ہے اے دوسرا سخی بندہ ہے ہاں جی تانوں دولت دیتی ہے اللہ میں بڑی خرچ کیتی ہے فرمایا اینوں بھی اٹھاؤ جہنم اندر الٹیاں کر کے سوٹے آؤ اے تے اپنی بابا بلے بلے کران دے چکر دی اندر سی ہن جیڑا شہید آئے گا تینوں جوانی دیتی ہے اللہ میں تیری رستے اندر قربان کرایا ہے نہیں نہیں اے بھی جھوٹ بول دا ہے اینوں بھی اٹھاؤ جہنم اندر الٹیاں کر کے سوٹے آؤ آؤ ذرا میرے بھائی اللہ دی قسم جے تیری عمل اندر اخلاص کوئی نہیں تے تیرے عمل دا کوئی فائدہ نہیں جے اخلاص ہوئے گا تے تائیں تیری عمل دا فائدہ ہوئے گا آگے ذرا غور کرتے جان میرے بھائی آ دیکھیا جے صحابی دا اخلاص دیکھیا جے جنگ احد دا ٹائم میں آقا علیہ السلام دا پروان ہے آپ دا یا نثار ہے اندر سونے محبوبہ جے اللہ دے رستے اندر میں شہید ہو جاواں گا اے دا بدلہ کی ملے گا آقا فرماندے نے فی الجنت تو جنت اندر کھوئے گا ہاتھ اندر کھجوراں پکڑیاں نے کھجوراں ادھر چھٹیاں نے اللہ دے رستے اندر کود پیا ہے میدان جنگ اندر شہادت دا جام نوش کر گیا ہے میرے بھائی اخلاص پھر ایمیں مول پا دیندہ ہے آئیے ذرا میرے بھائی غور کرتے جاؤنا ہے آ دیکھیا جے حافظ زہبی امام زہبی رحمہ اللہ انہ دی مشہور و معروف کتاب سیر اعلام النبلاء دی اندر واقعہ نقل کرتے ہمیں واقعہ سن والا ہے کہندے نے امام محمد بن منقدر سی رحمت اللہ علیہ کیا لگے نے گل اے میں ریاض الجنہ دی اندر نماز تہجد ادا کر رہے ہیں تے میں دیکھیا ایک بندہ ایک سائیڈ تے کھڑا ہو گئے نا اپنے رب نال راز و نیاز دیاں گلاں کرن دی ہے تے کہندا اللہ سونیا ہن تے بچے بھی ترس دے نے جانور بھی ترس دے نے زمین بھی ترستی پئی ہے اللہ تو اپنی رحمت دی بارش نازل فرما دے تے امام صاحب فرما دے نے میں کی دیکھیا اس اللہ والے نے دعا کی تھی اللہ ذوالجلال نے رحمت دی بارش نازل فرما دی تھی آندے میں فجر پڑھ کے میں انہ دے مگری چلا گیا دروازے تے نشان لگایا میں آکھیا چلو میری ہجے کوئی ذکر و اذکار کرن والے رندے میں تسبیحات رندیاں نے میں پھر جاواں گا نشان لگا کے آگے میں تے بعد اندروں ملاقات کرن واسے گئے نے آندے نے اللہ والے ہو میں تواڈی ساری او گلاں کر دیا اللہ نال دیکھ لیا جس طریقے نال تسی اپنے رب کولو منگن ڈے سو اللہ نے پھر بارش بھی نازل کر دیتی ہے تی اللہ والے کی آندے نے اور یار میں تینوں رب دا واسطہ دے کے آکھاں گا
ओए बंदियां अंदर मेरा चर्चा ना करी, लोकां नू मेरा दसी ना। ते इमाम साहब फरमान लगे ने चंद दिन होए ने, मैं आखिया चलो उन्हां नाल दोबारा मुलाकात करके आउना है। ते मैं जाके वेखिया ओ अल्लाह वाले उथों घर ही छड्ड के चले गए ने। मेरे वीर ऐ जे इखलास होया करदा, तू नेकी कर ते किसे नू पता भी ना लगे। असी उदों तक अल्लाह दी कसम चैन सुकून नाल नहीं बैठदे जब तक मेरा 100 रुपया जब तक फेसबुक ते ना आ जाए, इंटरनेट ते ना आ जाए, जदों तक मेरी नेकी लोगों दी अंदर आम नशर ना हो जाए, उदों तक मैं सुकून नाल आराम नाल नहीं जे बैठदा। और मेरे वीर जहन्नम कोलों बचना चाहते हो ते अपने अंदर इखलास पैदा कर लो, अपने अंदर लिल्लाहियत पैदा कर लो। आगे जरा मेरे भाई तवज्जो दी जरूरत है। अल्लाह दी कसमें जिदों इखलास पैदा होएगा उदों रब तेरी मदद भी करेगा। और इमाम मुहम्मद गजाली ने अपनी किताब इहया इल उलूम दी अंदर एक वाकया नकल करते हैं, वाकया भी सुनने वाला है। आंदे ने बनी इसराइल दा एक बंदा ये घरों निकलिया ना, इन्हें जदों घरों बाहर निकलिया है बड़ा नेक बंदा, इबादत गुजार बंदा। जदों घरों निकलिया ते वेखिया कि लोग जेड़े ने एक दरख्त की पूजा करते ने। ये अल्लाह वाला बड़े गुस्से अंदर आया, इन्हें कुहाड़ा अपने हाथ अंदर पकड़ लिया, आंदा मैं इस दरख्त नू जड़ों ही उखेड़ देना। ते जदों इरादा लैके निकलिया ते अग्गों फरिश्ते और शैतान जेड़ा एक मर्दी शक्ल इख्तियार कर चुकी है, ओदे नाल मुलाकात हुंदी है। किधर चली है जी? मैं दरख्त नू उखेड़न वास्ते चली है। आंदा तू अपनी रब रब कर, तेनू की इस गल नाल, तू अपनी रब रब कर। आंदा नहीं नहीं मैं नहीं इस पीछे हटांगा, मैं ओ दरख्त नू उखेड़ के रख दियांगा। आंदा यार गल सुन लै, मेरे नाल कुश्ती कर लै, जे तू मेरे ते गलबा हासिल कर लेगा ते ठीक है। ये अल्लाह वाले ने कुश्ती की है, उदों है इखलास ही ने ते गालब आ गया है। हुण शैतान की आंदा है, आंदा यार गल एवें कि तू वापस चला जा, तू इस दरख्त नू ना उखेड़ी, तू इस तरह कर, मैं रोजाना ना तेनू 2 या 3 दिनार दवांगा, रोजाना 2 या 3 दिनार मैं तेनू दवांगा। इत्थों आन के बेड़ा गर्क होने लग्या और इत्थों ही मेरा तुहाडा बेड़ा गर्क हो जाता है, सत्यानाश हो जाता है। असी दौलत वेख के ते अपना सब कुछ जेड़ा मिलिया मेट कर देने, बस दौलत लभनी चाहिए। हुण की है मैनू, मैं भावें कादियानी बन जावां, अस्तगफिरुल्लाह माज़अल्लाह, मैं हुण भावें जिहदा मर्जी पिट्ठू बन जावां, मैनू पैसे चाहिए ने। मेरे भाई ये आखन लगे ठीक है, तेरे सराहने थले तेनू 2 या 3 दिनार जेड़े ने मिल जाया करनगे। एक दिन होया दिनार मिल गए, दूसरा दिन होया दिनार मिल गए, तीसरा दिन होया दिनार ना मिले। इन्हें फिर कुहाड़ा पकड़ लिया ते शैतान नाल मुलाकात हुई है जी। मैं वो दरख्त नू उखेड़न वास्ते जा रही है, इन्हें आखिया मेरे नाल कुश्ती करके देख लै। मेरे भाई कुश्ती कीती है, अगे शैतान जेड़ा सी वो मगलूब हो गया सी, रब वाला गालब हो गया सी। ते हुण की होया है, हुण शैतान गालब आ गया है, ये मगलूब हो गया है। आंदा वजह की है? आंदा जदों पहली मरतबा तू कल्हाड़ा लैके निकलिया सा, उदों तेरे अंदर इखलास सी, उदों लिल्लाहियत सी। हुण तेरे अंदरों लिल्लाहियत खत्म हो गई है। ते मेरे वीर आओ न जहन्नम कोलों बचना चाहते हो, और जे अपनी भैन नाल करदा
بھرا نال کردا ہے کسے نال بھی کردا ہے اللہ دی قسم مدد کر ضرور کر پر کسے نو ذلیل نہ کر آنا میرے ویر جے جہنم کولوں بچنا چاہندے ہو اللہ ذوالجلال دا قرآن کی آندا ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا تیسرے نمبر تے دعاواں رج رج کے کریا کرو جے جہنم کولوں بچنا چاہندے ہو تے جڑے رب والے نے آندے کی نے والذین یقولون ربنا صرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اللہ والے دعا کر دے میں اللہ سونے اے جڑا جہنم دا عذاب ہے اللہ اینو ساڈے تو پرے پرے رکھی اللہ اے جہنم دا عذاب جڑا ہے بڑا چمٹن والا ہے آؤ ذرا میرے بھائیو نبی علیہ السلام کثرت نال دعا کریا کر دے ربنا آتنا فی الدنیا حسنة في الآخرة حسنة وقنا عذاب النار میری آقا دی بڑی پسندیدہ دعا ہے میرے نبی نو اس دعا نال بڑا پیار ہے نوجوانہ ای دعا یاد کر لے میری آقا ای دعا نو بڑی کسنت نال پڑھ دے ربنا آتنا فی الدنیا حسنة فی الآخرہ حسنة وقنا عذاب النار اے دعا نو کسرت نال پڑھیا کر میری آقا علیہ السلام اس دعا نال بڑا پیار کرن والے ایک اور دعائی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہ حدیث راوی نے فرماندے میں نبی علیہ السلام نے اپنے صحابہ نو اے دعا ایویں سکھلائی ہے جے میں کوئی قرآن دی آیت سکھلائی جاندی ہے او کیڑی دعا ہے انسان التحیات بہ جاندا ہے تے جدوں التحیات دی اندر تشہد دی اندر التحیات للہ والصلوات اے پڑھ لیندا ہے اس تو بعد درود ابراہیم پڑھ لیندا ہے اس تو بعد میری آقا علیہ السلام نے یہ فرمایا ہے اے دعا پڑھیا کرو اللہم انی اعوذ بک من عذاب القبر واعوذ بک من عذاب جہنم اللہ دی قسم میری آقا علیہ السلام نے فرمایا ہے اوہ نماز حصہ بنا دیتا ہے نماز اندر دعاواں کریا کرو میرے ویر اوہ جہنم کولوں بچنا چاہنا ہے تے کسرت نال دعاواں کریا کر اللہ کولوں یہی دعا کریا کر اللہ سونی جہنم کولوں محفوظ فرما لے آؤ ذرا میرے بھائی چوتھا عمل میں دسنا اے چاہنا ہے آقا علیہ السلام نے فرمایا ہے جیڑا بندہ ظہر دی نماز تو قبل 4 سنتا ادا کر لیندا ہے اور ظہر دی نماز تو بعد 4 سنتا ادا کر لیندا ہے اس عمل نال وی اللہ اپنے بندے نو جہنم کو محفوظ فرما لیندے نے ذرا میرے بھائی پنجواں عمل بیان کرنا چاہنا ہے کیونکہ اعمال میری اکھاں دے سامنے آ رہے نے وقت بھی دوڑ دا جاری ہے آؤ ذرا ہن پنجواں عمل دسنا چاہنا ہے میرے بھائی اے عمل بھی بڑا اہم ہے نبی علیہ السلام نے فرمایا ہے آقا فرماندے نے من ابتلیا من هذه البنات بشيء فأحسن إليهن كن له سترا من النار
آقا علیہ السلام نے فرمایا جیڑا بندہ اپنی بیٹیاں دی وجہ تو سمایا گیا، جیڑا بندہ اپنی بیٹیاں دی وجہ تو او دکھاں دا سامنا کرنا پیا، جس بندے نو اپنی بیٹیاں واسطے بڑیاں ازمائش دا سامنا کرنا پیا، بڑیاں تکلیفاں دا سامنا کرنا پیا، من بطولی من حاضل بناتی، اور بیٹیاں والے ہو جان دے ہو بیٹیاں دی خاطر کہ میں بندے دیاں ازمائشاں ہوندیاں نے، ایک بیٹی ہے ہجے دنیا تے آئی کوئی نہیں، جدوں آ گئی ہے ماں باپ نو کنی فکر لاحق ہو جاندی ہے، جے میں پروان چڑھ دی جاندی ہے، اے دے پردے دا اہتمام ہندا جاری ہے، اے دیاں رکھوالیاں کیتیاں جاریاں نے، یار میری بیٹی وال کوئی نظر اٹھا کے نہ دیکھے، اے او ماں باپ نے جڑے خوش نصیب ماں باپ نے، ہن بیٹی جوانی دی عمر نو پہنچ گئی ہے تے ماں باپ نو ایک کوئی فکر لاحق ہے، اللہ میری بیٹی دا رشتہ کوئی سونی جگہ تے ہو جائے، میری بیٹی دا نکاح جیڑا کوئی خوبصورت نوجوان نال ہو جائے، اور بیٹیاں والے ہو دعا کرے اگر اللہ تیاں دیتی ہیں، اللہ نصیب بھی تو ہی سونے بنان والا، اللہ سونے تو ہی مقدر سونے بنان والا، آ میرے ویر بیٹیاں دی خاطر ازمائشاں دی اندر ڈالے گئے نے، بیٹیاں دی خاطر بڑے انہاں تے دکھ آئے نے، یار کیڑی گل سناواں، بیٹی جوان ہو گئی ہے، ویکھن واسطے لوگ آ رہے نے، ویکھ کے چلے جاندے نے، 2 دن بعد فون آ جاندا ہے جی تہاڈی بیٹی جیڑی ہے اے دا قد چھوٹا ہے، ماں باپ دے دل تے کی بیتی ہوئے گی، بیٹیاں دی خاطر ازمائش دی اندر آن والے، میرے بھائی اے کون نے، میری اور تہاڈی اماں جان نے، سیدہ عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے، ایک کالے جے رنگ دی عورت آن والی دروازے تے آئی ہے تے نال اے دے چھوٹیاں 2 معصوم بیٹیاں نے تے دروازے تے دستک دیتی ہے، آندی ہے عائشہ کوئی گھر کچھ ہے ہی کھان واسطے دے دے، میریاں بیٹیاں کئی دن دیاں بھکھیاں پیاسیاں، جان دے ہو ماپیو اولاداں دا کنا فکر ہویا کردا ہے، یہ اس عورت نو پوچھ کے دیکھو جے دے سر تے دا خامت زندہ نہ ہوئے کہ میں لوکاں دے گھراں دی اندر کام کر کے کہ میں اپنی بیٹیاں دا پیٹ پالن والیاں، عائشہ کوئی خان واسطے چیز ہے وے تے سانو بھی دتی جائے، اماں جی فرما دیا نے میں گھر دی تلاشی لئی ہے، مینوں سوائے 3 کھجوراں تو اور کوئی چیز نظر نہیں آئی، ایک ایدا کران نہیں امام الانبیاء دائی، ایک ایدا کاری اللہ دی قسم جڑا سارے نبیوں دا سردار ہے، یہ اس ہستی پاک دا کروے جے دے بارے اللہ نے فرمایا وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اماں جی فرما دیا نے میں 3 کھجوراں تلاش کی تیا، میں کھجوراں لے آگے اس عورت نو پکڑا دیتیا نے، اس عورت نے کی کیتا ہے ایک کھجور اپنی بچی نو دے دیتی ہے، بچیاں نو بھوکی بڑی لگی ہے، بچیاں نے جلدی نال کھجور کھا لئی ہے تے ماں دے چہرے وال ویکھ رہی ہے، اللہ دی قسم ماں او مائی
جڑی بھکھیاں رہ کے بھی تینوں رجاؤندی ہے۔ ماں نے پھر ویکھیا میری خیر وے او تیجی کھجور نو بھی ادھی ادھی کر کے بیٹیاں نو دے دیتی ہے۔ ماں پھر بھکھی دی بھکھی رہ جاندی ہے۔ نبی علیہ السلام دی اے زوجہ محترمہ اے سارا منظر دیکھ رہیاں نے تے شام نو آقا علیہ السلام تشریف لے آئے۔ نبی علیہ السلام نو اے ساری گل بات سنائی ہے تے نبی علیہ السلام فرماندے نے عائشہ پہ آ رہی ہے من بطولیا من حاضر بناتی بشیل فاحسنا۔ عائشہ پہ آ رہی ہے جیڑیاں ماما جیڑے باپ بیٹیاں دی خاطر ازمائشاں دی اندر ڈالے گئے نے، اور یارو بیٹیاں دی ازمائشاں کوئی تھوڑیاں تے نہیں ہوندیاں۔ اللہ دی قسم شادی کرنی تے آسان ہے، جدوں شادی ہو گئی ہے اگلے گھر چلی جاندی ہے۔ اگلے گھر دے کتنے معاملے نے، کئی باپ ایسے نے آندے نے مینوں دسو قاری صاحب جی میں خود کشی کر لواں، کی ہویا آندے جی میری بیٹی نو سکون نال نہیں رہن دیندے، آندے نے جا اپنے ماپیاں دے کول جا تے جا کے فلاں ساڈی فرمائش پوری کر، ساڈی فلاں فرمائش پوری کر۔ میرے ویرو جان دیو آندے نے جے دی تھی سکھی او دے واسطے سارا جگ سکھی، جے دی تھی دکھی ہے او دے واسطے سارا جگ دکھی ہے۔ اے بیٹیاں چلیاں تے جاندیاں نے اپنے گھراں نوں روانہ تے ہو جاندیاں نے۔ اللہ دی قسم سکھ پھر نالی نصیباں دینے، اج بیٹی نو رخصت کر دیو تے ماں بھی روندی ہے، باپ بھی روندا ہے، بھرا بھی روندے نے تے جان والی جا رہی ہے۔ روندے اس واسطے نہیں کہ ساڈی بہن چلی گئی ہے، باپ اس واسطے نہیں روندا ساڈی بیٹی چلی گئی ہے، بہن اس واسطے نہیں روندی کہ ساڈی بہن الوداع ہو رہی ہے، اور روندے ساری اس واسطے وے اللہ ساڈی بیٹی دے نصیب سونے کر دئی۔ پرا روندے اللہ ساڈی بہن دے نصیب سونے کر دئی۔ اج ماں روندی ہے اللہ ساڈی بیٹی دے نصیب سونے کر دئی۔ پوچھو نہ ماپیاں کولو جنہ دیاں جوان بیٹیاں طلاقاں ہوئیاں تے گھر اندر بیٹھیاں نے، پوچھو ان ماپیاں کولو اللہ دی قسم جنہ نے ظلم دی اخیر کر دیتی ہے۔ آندے نے اے 5 بیٹیاں پیدا ہوئیاں جے ہون بھی تو بیٹی نو جنم دیتا ہے میں تینوں طلاق دے دیاں گا، میں تیرا سر قلم کر دیاں گا۔ اللہ دی قسم اے تے میرے رب دیاں مرضیاں نے۔ للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ومن یجعل۔ اللہ ذوالجلال دا قرآن کی آمد ہے للہ ملک السماوات والارض۔ جدوں میں اس آیت نو پڑھیے مینوں شاہ صاحب دی یاد تازہ ہو جاندی ہے۔ شاہ صاحب بھی جمعہ پڑھا رہے ہیں، دعا کرو اللہ انہاں دی قبر نور نال منور فرما دے، اللہ انہاں دے درجات بلند فرما دے۔ تے شاہ صاحب نے اللہ دا قرآن پڑھنا ہے، کہنا ہے اللہ دی مرضی ہے۔ میرے سجے پاسے ایک بیٹھا ہے، ایک
ایک میرے کھبے پاسے بیٹھا آ جڑا سجے پاسے اے دیاں تیاں ہی تیاں نے آ جڑا کھبے پاسے وے اے دے پتر ہی پتر نے آ ایک سامنے بیٹھا نہ تیاں نے نہ پتر نے تے میرے کول دعا کروان واسطے آئے نے جنوں رب نے نہ تھی دیتی ہے نہ پتر دیتا ہے تے کہندے کی نے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور میرے ویر آن ایتیاں دینا بھی میرے رب دی اختیار دی اندر ہے اور پتر دے وے پھر بھی میرے رب دی مرضیاں نے آؤ ذرا میرے بھائیو میں پنجواں عمل بیان کرن دیا او ماں باپ جڑے بیٹیاں دی خاطر اسمائے گئے نے اسمیشاں چی ڈالے گئے نے میں داسے رہا پچھو نہ ماپیاں کولو جنہ دیاں بیٹیاں نو طلاقاں ہو گئیاں کار دی اندر بیٹیاں نے 2 سال ہو گئے 3 سال ہو گئے باپ کدی کسے نو آندہ ہے اور یار میری بیٹی نو طلاق ہو گئی ہے یار کوئی بہتر کوئی رشتہ دار ویکھیا جے کوئی بندوبست ہو جائے ہفتے پہلوں دی گل وے فیصلہ بھادی تینوں میں گل سنانا ماپیاں نے بڑے اللہ دی قسمیں اے نخرے اٹھا کے بیٹی نو بڑا ہی جہیز دیتا ہے ایتھوں تک کہ بیٹی نو نال انہاں نے نئی موٹر سائیکل بھی اپنے اس دماد نو دے دیتی ہے کادے واسطے بیٹی واسطے اور یار اینا جہیز دیتا ہے کادے واسطے بیٹی واسطے موٹر سائیکل دیتی ہے کادے واسطے بیٹی واسطے کہ یار میری بیٹی سکھی رہے میری بیٹی نو سکون ملدا رہے اور بیٹیاں والے ہو اسمیشاں آ جایا کر دیا پریشانیاں آئی جایا کر دیا نے اے میرے ویر او سالم نے کی کیتا ہے اللہ دی قسمیں انہیں اپنی گھروالی نو نشے تے لگا دیتا ہے آپ بھی نشئی سی پتہ نہ چل سکیا میرے بھائی انہیں گھروالی نو بھی نشے تے لگا دیتا ہے ہن حالت اے ہو چکی ہے اس بیٹی نو پتہ ہی کوئی نہیں نہ اپنے کپڑے تبدیل کرن دا پتہ ہے نہ کھان پین دا پتہ ہے میرے ویرو کیڑا ماں باپ ہے ایک اندہ کہ یار ساڑی بیٹی ایسی جگہ تے چلی جائے اوے تیاں والے ہو اللہ دی قسمیں اللہ کو لو دعا کریا کرو اوے خام دو او کسے دی تینوں پریشان نہ کریا کرو اللہ دی قسمیں دماد ہوئے تے ایمیں دا ہوئے اے بیٹی ہوئے تے ایمیں دی ہوئے حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آپ دیکھیں آجے کون عثمان نے یوں پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ کئی مرتبہ زبان نبوتوں اے جنتیاں خوشخبریاں میرے بھائی پان والے اے میرے پیارے عثمان رضی اللہ تعالیٰ عنہ جان دے ہو جدوں آپ دی پہلی بیوی فوت ہو گئی اے کون ہے اے میرے مصطفیٰ دی بیٹی ہے اے عثمان میرے نبی دا دماد ہے جدوں رقیہ وفات پا گیا تے عثمان بڑے رو رہے نے میرے بھائی حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے نال نکاح دوسری بیٹی ام کلثوم دا کر دیتا گیا ہے تے دماد ایڈا سونا ہے آخر دوسری بیٹی بھی وفات پا گئی ہے عثمان بڑے رو رہے نے عثمان اگر محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں میں تیرے نال نکاح کرتا جانا ایک فوت ہو جاندی دوسرا تیرے نال نکاح کرتا جانا اللہ دی قسم ایمیں دے بھی دماد خیوے تے
ایویں دے بھی دماد خیر نے کڑی آندی ہے دھی آندی ہے امی میں نہیں جے جانا مینوں ہن پاویں وڈ دیو ابو جی میں نہیں جے جانا پاویں مینوں قتل کر دیو او کیوں بیٹی نو مجبور کیتا ہی کیوں ماں باپ واسطے ازمائش دا ذریعہ بنایا ہی ہاں میرے ویر میں محبت نال پیغام دینا چاہنا ہے دو بیٹیاں پالی ہیں جس نے سونا پاک نبی فرما گیا ہے دو بیٹیاں پالی ہیں جس نے سونا پاک نبی فرما گیا ہے ہویا ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا اور بیٹی روندی تے کرلاندی سی بیٹی روندی تے کرلاندی سی رو رو کے ہاڑے پاندی سی زندہ دفنائی جاندی سی آیا مرشد تیرا میرا سی سونا رحمت دا بن کے پیغام آ گیا دو بیٹیاں جیڑا پالے گا نالے ادب و اداب سکھا لے گا او تے اپنی آخرت بنا گیا دو بیٹیاں پالی جس نے سونا پاک نبی فرما گیا اور بیٹی خوشبو پریا پھول لوگو اور بیٹی خوشبو پر آئے پھول لوگو یہ بازاروں نہ ملن مول لوگو اے ہیرے لال موتی انمول لوگو کاری ہاشم گل مقدی مکا گیا دو بیٹیاں پالیاں جس نے سونا پاک نبی فرما گیا یا ایوہ الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا ویرو آؤ جہنم کو لو خود بھی بچو اپنے گھر والوں بھی بچاؤ کیویں بچنا ان اعمال دے ذریعے اللہ سانو ساریاں نو جہنم تو محفوظ فرمائے وآخر دعوانا الحمدللہ